علیکم۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم صل علی محمد وعلی آل محمد وبارك وسلم عليه۔ رب اعوذ بک من همزات الشیاطین واعوذ بک رب ان یحضرون۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ قل سبحان ربی هل كنت إلا بشرا رسولا۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء، امام الحرمین، سید الثقلین، شفیع المذنبین، رحمت للعالمین، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھی۔ بیبیاں دی شکایت ہے کہ سپیکر دی آواز نہیں آ رہی، ایک ہی آواز آ سکتی یا بیبیاں دی آئے گی یا سپیکر دی آئے گی۔ تہاڈی اپنی آواز اینی ہے بھی تھلے کسے نو سمجھ آ جائے تو بڑی ہمت دی گل ہے، اتے تو خورے سمجھ آنی ہے کہ نہیں۔ بیبیاں اگے میری اپیل ہے، خدا را خاموشی اختیار کرو، اللہ دے گھر دا احترام ادب ملحوظ خاطر رکھو، خاموشی نہ بیٹھو، بچیاں نو خاموش کرواؤ، بار بار تانوں کہن دی زحمت نہ کرنی پہ۔ اللہ تانوں جزائے خیر عطا فرمائے، خاموشی اختیار کرو۔ اللہ ذوالجلال والاکرام دے فضل اور او دی توفیق خاص نال سالانہ اج دا عظیم الشان پر وقار اجتماع اور پروگرام برادر محترم حافظ محمد فیصل حفظہ اللہ اور انہ دے رفقاء مولانا کاشف عثمانی اور انہ دے منتظمین معاونین، اس مسجد دے ذمہ داران، جس ذوق اور جس محبت نال اس گلشن دی آبیاری
فرما رہے نے یقیناً اس گئے گزرے دور دے اندر یہ بہت بڑی سعادت بھی ہے اور بہت بڑی خوش بختی اور خوش نصیبی بھی ہے۔ میرے دل دی اتھا گہرائیاں چوں یہ دعا ہے اللہ اس ادارے نو اس مرکز نو تا قیام قیامت آباد رکھے، اور جس محبت دے نال اس نو آباد رکھن دی کوشش احباب فرما رہے نے اللہ انہاں نو سدا شاد اور آباد رکھے۔ یہ دے اندر کوئی شک نہیں کہ اس گئے گزرے دور دے اندر نسل نو دی جتنی تعلیم و تربیت دی پہلے نالوں کئی گنا زیادہ محنت دی ضرورت ہے اور انہاں دی تعلیم و تربیت دی ضرورت ہے جو الحمدللہ کافی حد تک میری جماعت دے مدارس مساجد ادارے اللہ دی توفیق نال پوری کر رہے نے۔ اللہ جتھے جتھے تیرے دین دے خادم خدمت کر رہے نے مولا اپنی رحمت نال دنیا آخرت دیاں پلائیاں کامیابیاں عطا فرمانا۔ جماعت دے نوجوان مبلغ خطیب قاری احمد حسن ساجد حفظہ اللہ تشریف فرمانے، میں بطور حصہ چند باتاں تواڈی خدمت دے اندر پیش کرن دی کوشش کراں گا۔ انبیاء علیہم الصلاۃ والسلام نو رب العالمین نے ہر دور دے اندر ایسے دلائل براہین اور معجزات عطا فرمائے نے جو اس دور اور اس معاشرے دے حالات دے نال مناسبت اور مطابقت رکھ دے سن۔ مثال دے طور تے سیدنا جناب موسیٰ علیہ السلام آپ دے زمانہ مبارک دے اندر جادو دا بڑا رواج سی، جادو کر دے جادو کروان دے یہ دا بڑا عام رواج سی۔ اللہ ذوالجلال والاکرام نے جناب موسیٰ علیہ السلام نو ایسے دلائل اور ایسے براہین عطا فرمائے کہ لوگ دشمن بھی وے کے اس بات دا اقرار کرن تو بغیر نہ رہ سکے کہ اے کسے عام بندے دے وس دی گل نہیں، اوہی دکھا سکدا ہے جدے نال عرش والے رب دی مدد شامل حال ہوئے۔ ایک گل دا ہر دور دے اندر لوگاں نے سب تو پہلا جو سب تو زیادہ انبیاء علیہ السلام دے متعلق بات کی تھی، آبجیکشن لگائی کہ عجیب گل ہے، تسی کھاندے بھی ہو پیندے بھی ہو پہندے بھی ہو، شادیاں بھی نے اولاداں بھی نے خوشیاں بھی نے غمیاں بھی نے دکھ بھی نے سکھ بھی نے، یہ ساریاں چیزاں نے، اور پھر تسی آندے ہو سی نبیاں، حالانکہ سارے کام ساڈے والے نے تے سارے کام تسی بھی کر دے ہو تے تسی اللہ دے نبی کینجو۔ اللہ ذوالجلال والاکرام نے قرآن پاک دے اندر اعلان فرمایا، اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد، ذرا پیار نہ کہو صلی اللہ جابدہ امیر محترم منہ ملیٹ کے آئے، آجو آجو منہ تو لاؤ ماشاءاللہ۔ سرمایہ جماعت امیر سٹی حضرت قاری محمد سعید کلیروی حفظہ اللہ تشریف لے آئے نے، اور ساڈے محترم ناظم شہر مولانا ابرار ظہیر حفظہ اللہ، حضرت قاری ابو بکر عثمانی حفظہ اللہ، حضرت قاری عنایت اللہ ربانی، جماعت دا الحمدللہ بہترین
ایک گلدستہ دعا فرماؤ اللہ انہوں صدا شاد رکھے آباد رکھے۔ غور فرمایا جس ذرا انبیاء علیہ السلام دے متعلق اے گل کیتی تے جواب کیے اللہ ذوالجلال فرماندے نے قالت لہم رسلہم کبو قالت لہم رسلہم قالت لهم رسلهم إن نحن إلا بشر مثلكم ولكن الله يمن على من يشاء من عباده وما كان لنا أن نأتيكم بسلطان إلا بإذن الله وعلى الله فليتوكل اللہ ذوالجلال دے نبی جواب دے رہے نے قالت لہم رسلہم ان نحن الا بشر مثلکم ہاں کوئی شک نہیں اے دے اندر تسی کھاندے ہو تے اسی بھی کھانے تسی پیندے ہو تے اسی بھی پینے شادیاں تساں کیتیاں تے اساں بھی کیتیاں نے اولاداں تہاڈیاں نے تے اولاداں ساڈیاں بھی نے خاندان تے برادریاں تہاڈیاں بھی نے خاندان تے برادریاں ساڈیاں نے ان نحن الا بشر مثلکم ولكن اللہ یمن علی من یشاء من عبادہ فرق کتے آکے بیا اللہ ذوالجلال والاکرام جنوں چاندے نے نبوت واسطے چون لیندے نے اور اللہ ذوالجلال جدو نبوت واسطے چون لیندے نے او دے سر تے نبوت دا تاج رکھ دیندے نے او پھر اللہ ذوالجلال دی نگرانی ویچا آ جاندے نے پھر اللہ دے آرڈر تے حکم دے مطابق زندگی گزار دینے پھر وہ عام لوگاں جیسے نہیں رہ جاندے اللہ دے خاص بندیاں تے نبیاں چے شامل ہو جاندے نے وَلَكِنَّ اللَّهَ يَمُنُّ عَلَى مَن يَشَاءُ مِنْ عِبَادِهِ وَمَا كَانَ لَنَا أَن نَأْتِيَكُمْ بِسُلْطَانٍ إِلَّا بِإِذْنِ اللَّهِ ہن اگلی گل اے کہ انبیاء علیہ السلام نو اللہ ذوالجلال نے دلائل براہین تے معجزات عطا فرمائے نے اولیاء نو رب العالمین نے کرامات عطا فرمایا گجرا والیو مسلک اہل حدیث الحمدللہ اسی ولیاں دی کرامات دے بھی قائل تے نبیاں دے معجزات دے بھی اسی قائل ولیاں دی کرامات دا منکر تے تد بھی نبیاں دے معجزات دا منکر تے تد بھی انہوں اپنے ایمان دی فکر کر لینی چاہی دیئے لیکن اگلی بات سمجھن والی اے وے کہ کوئی ولی اپنی مرضی نال کرامت نہیں دکھا سکدا تے کوئی نبی اپنی مرضی نال معجزہ نہیں دکھا سکدا کدو دکھاندا معجزہ کدو ظاہر ہوندا جدو اللہ ذوالجلال والاکرام دا آرڈر تے حکم ہوندا اور اے بھی گل ذہن اندر بٹھا لو ہاتھ نبی دا ہوندا قدرت رب العالمین دی ہوندی ہے تے معجزہ بندا جدو کوئی خلاف عادت تے خرق عادت کوئی چیز سامنے ہوندی ہے اور کوئی خلاف عادت اور کوئی خلاف فطرت اگر چیز کسے ولی دے ہاتھ تے ظاہر ہوندی ہے او کرامت ولی دی ہوندی ہے قدرت عرش والا
मिसाल रब दी हुंदी है। नबी अपनी मर्जी नाल कोई चीज नहीं दिखा सकता जब तक कायनात दा रब ना चाहे। और मैं कुर्बान जावां, हुण जरा अंदाजा फरमाया जे पहली गल ए वे कि रब्बुल आलमीन चुन लैंदे ने अपने प्यारियां नूं नबुव्वत वास्ते, रिसालत वास्ते। मिसाल दे तौर ते सैयदना जनाब मूसा अलैहिस्सलातु वस्सलाम रात दे सन्नाटे अंदर इंज निकले आहलिया मोहतरमा नाल ने ते जांदियां रात दा सन्नाटा, सर्दियां दियां ठिठर दियां होइयां रातां आप तशरीफ ले जा रहे ने ते जांदियां ना दूरों एक रोशनी रात दे अंधेरे च नजर आई ते जनाब मूसा अलैहिस्सलातु वस्सलाम दे बारे कुरान आंदा इज़रा नारन नारन फकाल ले अहलिहिम कुसूर इन्नी आनस्तु नारन लअल्ली आतीकुम मिनहा बिक़बसिन औ अजिदु अलन नार हुदा। फलम्मा अताहा नूदिया या मूसा इन्नी अना रब्बुका फखलान अलैक इन्नका बिल वादिल मुक़द्दस तुवा। आगे की ये वा अनख्तार तो का फास्तमिल मायू जनाबे मूसा तशरीफ ले जा रहे हैं। जांदे रोशनी वेखी घर दी नूं फरमान लगे तुसी इत्थे ठहरो, मैं जरा पता करके आवां। अग मिल गई ते ले आके सेक लांगे, सर्दी मुका लांगे। ना मिली को बंदा बशर मिल गया, राह पुछ लवांगे। आप जा रहे ने रोशनी दे करीब आए ना, आवाज आउंदी है या मूसा, ए मेरे प्यारे मूसा इन्नी आना रब्बुका, मैं तुहाडा रब बोल रहा हूं। फखलान अलई, जुत्ती जरा पीछे उतार के आओ। इन्नका बिल वादिल मुक़द्दस तुवा। अगली गल वा अनख्तारतुका, असा तुहानू नबुव्वत वास्ते चुन ले आए। वा अनख्तारतुका फस्तमिल लिमा रब्बुल आलमीन ने नबूवत अता फरमा दी है ते आर्डर मिल गया फिरौन वाल जाना। आप फिरौन वाल तशरीफ ले जाते हैं। मैं तफसीर च नहीं जाना चाहता। हाफिज इब्ने कसीर रहमतुल्लाह अलैह ने नकल फरमाया फिरौन दे दरबार जनाबे मूसा अलैहिस्सलाम तशरीफ ला गया ते फरमान लगे फिरौन मैं अल्लाह दा रसूल हाँ, मैं अल्लाह दा रसूल। फिरौन कहने लगा अच्छा अगर तू वाकई अल्लाह दा नबी है रसूल है तो कोई दलील, कोई मौजज़ा, कोई सामने पता लगे भी किवें अल्लाह दा नबी है रसूल है। ते जनाबे मूसा अलैहिस्सलातु वस्सलाम ने ओ सोटा जेड़ा हाथ च फड़िया सी बड़े कम लैने। देखो है जी, बड़े कम लैने इस छोटे कोलों। सुभान अल्लाह। एक मौके ते ना रब्बुल आलमीन ने फरमाया सी मातिल का बेयमीन का या मूसा, हाथ च की जे। अच्छा मैं कहा करना जदों किसी बड़ी हस्ती नाल, किसी बड़ी शख्सियत नाल बंदा गल करदा है ना, साडे वर्गा आम सादा जा बंदा ते किसी बड़े अजीम आलमे दीन नाल, शेखुल हदीस नाल, किसी इल्मी हवाले नाल, बड़ी अजीम शख्सियत, मैं दुनिया दे सियासतदाना दी गल नहीं करता क्योंकि मैं अजीम समझना ही ओनू हाँ जेड़ा कुरान दा खादम है ते मुस्तफा दा खादम। किसी बड़ी अजीम हस्ती ते शख्सियत नाल टेलीफोन ते गल होए ना
تے گل چھوٹی بھی ہوئے نا تے گل ودائی جاندہ ہے، نال نال گل ودائی جاندہ ہے تاکہ دسن جوگا ہوئے راتی فلاں شیخ صاحب نال اینے منٹ میری گل ہوئی ہے، اینی دیر میری گل ہوئی ہے۔ اور ایتھے کوئی عام ہستی نہیں، ایتھے تے کائنات دے رب نال گلاں ہو رہی ہیں، عام کوئی دنیا دی ہستی نہیں، کائنات دے رب نال گلاں ہو رہی ہے۔ اے پیارے موسیٰ ہاتھ وچ کیجے تے بڑا مختصر جا جواب ہے، چھوٹا ہے جی، لیکن موسیٰ علیہ السلام بڑی ذات نال گلاں کر دینے پہ، ما تلکا بے یمین کا یا موسیٰ، موسیٰ ہاتھ وچ کیجے تے فرمان دینے ہے یا عصا، گال جو لمبی کرنی ہوئے ہے یا عصا اتوکاؤ علیہا واؤہشو بہا علی غنمی والیہ فیہا مآرب اخری۔ جناب موسیٰ علیہ السلام فرمان دینے اے میرا سوٹا ہے یا عصا، ایتھے بھی گل پوری ہو سکتی سی لیکن کیتی نہیں، ہے یا عصا اتوکاؤ علیہا، بکریاں چاردہ چاردہ تھک جاواں تے میں ٹیک لگا لینا وا، اتوکاؤ علیہا واؤہشو بہا علی غنمی، میں بکریاں واسطے پتے پتے بھی درختاں تو چاڑ لینا وا، والے یا فیہا مآرب اخری، یا اللہ ہور بھی میں بڑے کامے دے تو لے لینا وا۔ ایک مولوی صاحب ہوندے سن، وہ کہن لگے والے یا فیہا مآرب دا ترجمہ ہے وے موسیٰ علیہ السلام فرماندے نے کو وابی لب جائے تو دے سرچ بھی ٹھوک دینا۔ اللہ کروڑا رحمتہ نازل فرمائے خطیب پاکستان مولانا شیخو پوری رحمت اللہ علیہ، اللہ ساڑھے اسلاف دیاں قبراں تے رحمت دیاں بارشاں نازل فرمائے، فرمان لگے ایدہ مطلب ہے بابی ادو بھی ایسا، کیوں دی ایدہ مطلب ہے بابی ادو بھی ایسا، اللہ اللہ خیر جناب موسیٰ علیہ السلام یہ چھوٹے تو بڑے کام لیا، اے دریا چ وجیا تے پانی بند ہو گیا، اے پتھر تے وجیا تے پانی دے چشمے جاری ہو گیا، اے کوئی چھوٹا جناب موسیٰ ہاتھ وچ پھڑیا تے فرعون دے دربار دے اندر تشریف لے گا۔ فرعون کہنے لگا اگر تو واقعی اللہ دا نبی ہے تے پھر کوئی دلیل لے کے آ، تے جناب موسیٰ علیہ السلام اینج اپنا سوٹا سٹیا، حافظ ابن کثیر رحمت اللہ علیہ نے لکھیا اینج سوٹا سٹیا ایڈا وڈا سپ بن گیا تے منہ کھول لیا، تے منہ ایڈا وڈا کہ ایدہ تھلے والا جبڑا زمین تے وے تے اتلا جبڑا چھت نال جا لگا، ایڈا وڈا سپ بنیا تے اینج فرعون وال، تے فرعون نے تخت و چھال ماری تے او گیا، آندھا موسیٰ اینو تے بھاڑے کواری، باقی گلہ تے بھاڑ ہون گیا، اینو تے پہلا قابو کرنا۔ سوٹے سپ نہیں بندے قدرت رب دیئے تے موجزہ نبی دائے، میں قربان جاواں اللہ ذوالجلال والاکرام نے اپنی قدرت دے کرشمے دکھائے، اپنی قدرت دے جناب منظر دکھائے۔ جناب صالح علیہ السلام آپ نو اللہ نے کئی معجزات عطا فرمائے، قوم آئی برادری دے لوگ نہ ہے یہ تو نبی ہے، واقعی سچی مجھے اگر نبی ہے، اے سامنے پہاڑی جیڑی ہے اے دے وچوں اونٹنی ہوئے بھی بچہ جنن والے تے اس پہاڑ چو کڈ کے وخا تے اسی تینو اللہ دا نبی من لوانگے۔ جناب صالح علیہ السلام رب کو دعا فرمائی، عرض کی تے عرش والے نے اپنی رحمت فرمائے، آؤ بھائی اللہ دی قدرت دا کرشمہ دیکھ لو، اینج سارے بڑے بڑے سردار کھڑے نے، پہاڑ وچ زلزلہ پیدا ہویا، پہاڑ پھٹیا تے وچوں اونٹنی بار آ گئے، اینج پہاڑاں چو
चो ऊंटनियां निकल दियां ने। कुदरत रब दी ते मोजजा नबी दा। इंज अग बलदी पई, एदे अग दे अंगारे जलदे नजर आ रहे ने। ए अग दियां लाटां निकलदियां नजर आ रही ने। जनाब खलील अलैहिस्सलाम नूं सुटन दियां तैयारियां ने। ते वेखण वाले तमाशा चार चुफेरे खड़े ने। खलीलुल्लाह नूं मिन जनीक ते बिठाया, अग विच सुटन लगे ने। और मैं ते कहा करना वा, कईयां ने अखां बंद कर लईयां होणगियां, दिल बड़ा थोड़ा। इंज इब्राहिम ने आगे च डिगना, ए जनाब सारा सिलसिला मुक जाना, हड्डियां भी सड़ के सुआह हो जानियां ने। ए मंजर वेखण वाला नहीं होना। पर इन्हां ने अखां बंद कीतियां, उन्हां खलील नूं अग विच सुटिया। अखां खोलियां ते खलील अग विच मुस्करा रहा है। कुदरत रब दिए, मौजदा रब दे प्यारे नबी दा। और कैफियत हालत की है, ना सोज था, ना तपश थी, ना आग में गर्मी। ना सोज था, ना तपश थी, ना आग में गर्मी। मिजाजे नार में आ गई आजाद नरमी। अल्लाह अपनी कुदरत दे करिश्मे दिखांदे ने। और मैं कुर्बान जावां, जदों मेरे ते तुहाडे आका जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दियां वारियां आईयां, कायनात दे इमाम अलैहिस्सलातु वस्सलाम, एक दो दी गल ही नहीं, अल्लाह ने बहुत सारे मोजज़ात अपनी रहमत दे करिश्मे दिखाए। बल्कि एक दिन सैयदना जनाब अबू हुरैरा रज़ी अल्लाह ताला अन्हो नबी अलैहिस्सलाम दे कोल आए, ते अबू हुरैरा दियां अखां चों आंसू जा डुलदे ने। प्यारे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने, अबू हुरैरा प्यारे खैरियत आना। अर्ज करते ने, सोनियो मैं जदों अपनी अम्मी दे सामने तुहाडा जिक्र करना, मेरी अम्मी बड़े गलत अल्फाज ते जुमले तुहाडे बारे इस्तेमाल कर दिए। आका फरमांदे होणगे, ते अबू हुरैरा मैनू केड़ा फर्क पै चला, कोई गल नहीं, एडी परेशानी वाली केड़ी गल है, मैनू केड़ा फर्क पै चलिया। ते जनाब अबू हुरैरा फरमांदे होणगे, महबूब तुहानू ते फर्क नहीं पैंदा, पर अबू हुरैरा कोलों ये गल बर्दाश्त नहीं हुंदी, मेरे सामने कोई मेरे महबूब दे बारे अपनी जबान तो जुमला अदा करे। ए अल्लाह दे प्यारे नबी जी, मैं अर्ज लैके आया वां, दुआ ही कर दियो, अल्लाह मेरी अम्मी नू हिदायत नसीब फरमा देवे। आका दुआ ही कर दियो, अल्लाह मेरी अम्मी नू हिदायत नसीब फरमा दे। कायनात दे इमाम अलैहिस्सलाम ने दामने नबुव्वत फरमाया, ते फरमांदे ने, अल्लाहुम्मा हद उम्मा अबी हुरैरा, अर्श वाले रब्बा अबू हुरैरा दी अम्मी नू हिदायत अता फरमा दे। सहाबां ने अबू हुरैरा ना तेज कदमां नाल तशरीफ ले जा रहे सन, फरमाया खैर ही है। आंदे ने, अज मैं वेखना चाहना, मैं पहला घर पहुंचना कि महबूब दियां दुआवां पहला अपना रंग दिखांदियां ने। जेड़ा दरवाजा खुला छड़ के आए सन, जेड़ा दरवाजा खुला छड़ के आए सन, गए ते ओ दरवाजा बंद है, ते अंदरों बर्तन ते पानी डिगन दी आवाज आ रही है, बर्तन खड़कन दी आवाज आ रही है। दरवाजा खटखटाया, अंदरों आवाज आउंदी है, अबू हुरैरा रुक जा, ठहर जा। थोड़ी देर गुजरी ते जनाब अबू हुरैरा फरमांदे ने, इंज मेरी अम्मी ने नाले कुंडी फड़ी है, नाले दरवाजा खोल दिए, ते नाल आंदी है, अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह
میں قربان جاواں اگے بھی روندے نبی پاک کول گئے سن ہن دوبارہ میرے آقا کول گئے تے اکھاں چوں آنسو نے ابو ہریرہ خیریت ہے نا پتہ لگا اگے پریشانی دے آنسو سن ہن خوشی دے آنسو نے آقا تواڈیاں دعاواں نے اپنا رنگ دکھایا اللہ نے میری ماں نو ہدایت عطا فرما دیتی ہے اور اے اللہ دے پیارے نبی جی میں ایک اور گزارش کرنا چاہنا ہوں ساڈے دعا ماں پتراں لئی دعا کر دیو اللہ مومناں دے دلاں وچ ساڈی محبت پیدا فرما دے انہاں دی محبت ساڈے دل ساڈی محبت انہاں دے دلاں چ پیدا فرما دے میرے محبوب دیاں دعاواں نے رنگ لے آندا آج 14,500 سال دا عرصہ بیت گیا اللہ دی قسم ہے جتھے جناب ابو ہریرہ دا نام آندا رضی اللہ تعالی عنہ ادب نال نگاہاں چک جاندیاں نے احترام نال نظر نیویاں ہو جاندیاں نے اور جناب ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ پتہ جے اپنی ماں نال محبت کتنی فرمایا کر دے ایک غلام آندا ایک دفعہ نا مینوں جناب ابو ہریرہ نہ جان دا اتفاق ہویا انہاں دیاں زمیناں تے جان دا موقع ملیا میں جناب ابو ہریرہ دے نال جدوں پہنچے نا ابو ہریرہ اپنے ڈیرے تے اچھی ساری فرماندے نے السلام علیکم یا امی السلام علیکم یا امی امی جانو سلام کر دینے تے نال فرمان دینے امی اللہ تواڈے تے برکتاں نازل فرمائے اللہ تواڈے تے رحم فرمائے امی جی میں تسی چھوٹے ہوندے میرے تے رحم کر دیاں رہیاں دے جی میں چھوٹے ہوندے تسی میرے تے رحم کر دیاں رہیاں دے اللہ انجی تواڈے تے رحم فرمائے نوجوانوں میں خصوصاً تو آڈے گرد کرنا چاہنا ہوا جے ماپے زندہ دے تے اللہ دا شکر ادا کریا کرو امی جان کہہ کے امی واسطے دعاواں کریا کرو ابو جان کہہ کے ابو جان واسطے دعاواں کریا کرو اللہ دی قسم کئی ایسے بھی نے مدتاں بیت گئیاں نے زبانہ ترس گئیاں نے امی جی کہنو زبانہ ترس گئیاں نے ابو جی کہنو ایک قدر پوچھنیاں اس نعمت دی قدر پوچھنیاں جا اس یتیم بچے کو لوں پوچھ لیا جدے سر تو امی دا سایہ بھی رب نے اٹھا لیا ابو دا سایہ بھی رب نے اٹھا لیا اے تے مفت دیاں دعاواں اللہ ذوالجلال نے تیرے واسطے بنائیاں نے جناب ابو ہریرہ فرمان دے نے امی اللہ تواڈے تے رحم فرمائے جی میں تسی میرے تے رحم کر دیاں رہیاں دے ہن ماں ہے نا ماں تے ماں دی محبت بھی جوش وچ ماں بھی اگوں جواب دین دیے وعلیکم السلام اے میرے بیٹے ابو ہریرہ اللہ تیرے تے سلام دیاں نازل فرمائے اللہ تیرے تے رحم فرمائے تے نال فرمان دیا نے ابو ہریرہ پتر جی میں بڑھاپے چ تو مینوں خوش رکھنا ہے اللہ تینوں بھی خوش رکھے اللہ تینوں بھی خوش رکھے اللہ تینوں خوشیاں دیکھنیاں نصیب فرمائے یعنی نبی پاک علیہ السلام آپ نو رب العالمین نے بہت سارے دلائل براہین بہت سارے معجزات عطا فرمائے نے اور میں قربان جاواں بڑے بڑے معجزات دے وچوں ایک معجزہ پیارے پیغمبر علیہ السلام دا جنوں اللہ دا قرآن آکھیا جاندا ہے قرآن 1450 سال دا طویل و دراز عرصہ گزر گیا اس تو ود کے معجزہ باقی جننے معجزات نے حضرت موسیٰ علیہ السلام دا معجزہ انج جادوگراں نے رسیاں سٹیاں آپ نے اپنا آسا سٹیا اے سپ بنیا تے ساریاں نو کھا گیا جڑے مقامی لوگ سن انہاں اپنیاں اکھاں نہ ویکھیا عیسیٰ علیہ السلام قبر تے کھڑے ہو کے فرماندے قم بیسنی
اللہ مردہ کھڑا ہو جاندہ. جڑے مقامی لوگ سن قریب سن انہاں اپنی اکھاں نال ویکھیا. میں قربان جاواں مصطفیٰ علیہ السلام دے بہت سارے معجزات چوں ایک معجزہ اللہ دا قرآن ہے. اینا عرصہ گزر گیا ہے اینو اونا بھی ویکھیا تے آج اسیں بھی ویکھن ڈے اکھاں نال معجزہ قرآن دا ویکھن ڈے ہیں. اور اس تو وڈی گل ہور کی ہو سکتی اے 8 9 10 سال دے بچے تانوں قرآن دے قاری تے قرآن دے حافظ نظر آن. اے ساڈے بالاں دا تے اس عمر وچ گڈی اڑان تو ویل نہیں لگدا, گلی ڈنڈا کھیڈن تو ویل نہیں لگدا. اور کڈے خوش نصیب نے جڑے ہر ویلے قرآن ہی پڑھدے رہندے, ہر ویلے قرآن پڑھدے رہندے نے. قیامت دا دن ہوئے گا, رب دا دربار لگا ہوئے گا, کسے دا نامہ اعمال سامنے آئے گا وچوں سائنس لبے گی, کسے دا نامہ اعمال سامنے آئے گا وچوں سیاست دا گند تے جھوٹ لبے گا, کسے دا نامہ اعمال سامنے آئے گا کیمسٹری لبے گی. وہ اینا درویشاں دا نامہ اعمال سامنے آئے گا تے وچوں قرآن لبے گا. سارا دن قرآن, سارا دن قرآن, رات قرآن. اور جنہاں نو عادت پہ جاندی ہے نا قرآن پڑھن دی, ایک چھوٹا جا کلپ بھی شاید تساں دیکھیا ہوئے گا. ساڈی جماعت دے عظیم بزرگ حضرت حافظ عبدالسلام پٹوی رحمت اللہ علیہ, اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے. ستے نے تے قرآن پڑھی جا, ستے نے تے قرآن پڑھی جاندے نے. بلکہ ایک واقعہ حضرت علامہ شہید رحمت اللہ علیہ اپنے خطاب دے اندر ایک موقع تے سنایا. فرماندے نے شیخ مولانا ابراہیم میر سیالکوٹی رحمت اللہ علیہ انہاں دا اپریشن سی. شیخ الاسلام مولانا ثناء اللہ عمر سری رحمت اللہ علیہ نے اپنے کول بلایا تے حضرت میر سیالکوٹی رحمت اللہ علیہ دا اپریشن کروان دا ارادہ سی. اپریشن تھیٹر چلا گیا تے فرمان لگے کی کرن لگے انہیں جی حضرت توانو بے ہوش کرنا ہے تاکہ توڑا اپریشن کیتا جائے تے توانو تکلیف نہ ہوئے. فرمان لگے میں نبی پاک علیہ السلام دا فرمان پڑھے ہے کہ سون تو پہلا سورہ ملک دی تلاوت کرنی چاہی دیئے تے اے بھی نیند یہ بے ہوشی ہے نیند ہے تے مینوں ذرا سورہ ملک پڑھ لیں. وہ ڈاکٹر انگریز ڈاکٹر سی یا ہندو ڈاکٹر سی, انہیں سمجھا بھی مولوی نے کوئی 2-4 منتر جنتر پڑھنے ہونے نے تے چلو حافظ جی جیوں شروع ہے, میر صاحب جیوں شروع ہے سورہ ملک پڑھ. انہیں سوچیا بھی اے تے ہون خورے کیڑے ویلے مکنا ہے, کوئی جو پڑھنا چاہتا ہے. انہاں کلورو فارم سنگا دیتا. اپریشن تو بعد حضرت شیخ الاسلام مولانا ثناء اللہ رحمت اللہ علیہ نو کہن لگا اور تے منوں کسے گل دا پتہ نہیں, جو میں ویکھیا کلورو فارم اساں سنگا دیتا ہے, جب تک انہاں دی صورت نہیں مکی بے ہوش ہو کے بھی اپنا قرآن ہی پڑھ دے رہنے. گالے عادت پان دی, دعا کرو اللہ سانو قرآن دی عادت پا دے. آمین نہ آکھیا جائے کتے قبول ہی نہ ہو جائے. دعا کرو اللہ قرآن پڑھن دی عادت پا دے. آپ قرآن پڑھیا کرو, اپنے بچیاں نو دین والے پاسے لگایا کرو, اپنے بچیاں نو قرآن نال پیار پان دا ول دسیا کرو. اور میں کہا کرنا ہوں آپ قرآن پڑھیں گا تیرے بچے قرآن نال تعلق جوڑن گے, آپ علم دی قدر کریں گا تیرے بچے علم دا ادب تے احترام کرن گے. میں اس نال ایک اور عرض کراں گا, اپنے گھر دے اندر اپنے
اپنے گھر دے اندر دیندار لوگاں دے واسطے اچھے الفاظ استعمال کریا کرو، علماء واسطے اچھی زبان استعمال کریا کرو۔ کیوں؟ جو بچیاں نے گھر وچ سننا ہے ماپیاں کولوں، اوہی آ کے انہاں اپنے سجنا بیلیاں نہ کرنیاں نے، اوہی آ کے معاشرے دے اندر زبان استعمال کرن گے۔ ادا مطلب ہے تو علماء دے خلاف بد زبانی کرے، علماء دے نام بگاڑ کے لویں، علماء دے خلاف زبان درازیاں کرے، تے تیرے بچیاں نے جو تیرے کو سننا وہی گستاخی تیرے بچیاں دی زبان تے بھی آئے گی۔ انہاں نو گستاخیاں نہ سکھایا کر، انہاں نو اللہ دا قرآن سکھایا کر۔ جدو تیرا بچہ قرآن دا عالم بن جائے گا، اور کدو بنے گا؟ پرائمری بچے سکول پڑھ لیا، پرائمری کر لی، انہوں نے حافظ فیصل دے حوالے کر دے، لو جی ہن تسی جانو تے تہاڈا کم جانے۔ اور ایک گل ذہن چ رکھو، ایتھے آئی تہاڈی امانت رب ضائع نہیں کرے گا۔ علماء، قراء، حفاظ وہ اپنا کردار ادا کرنگے، کوئی شک نہیں، لیکن جنہوں قرآن والے پاسے لگاؤ گے رب تواڈے اعتماد نو ٹھیس نہیں پہنچن دیں گے۔ اللہ ذوالجلال والاکرام تیرے اس بچے نو جننے نہیں 5 4 6 انہاں سارے جو کم از کم ایک نو تے حافظ قرآن بنا دے، ایک نو تے کم از کم دین دا عالم بنا دے، قرآن دا حافظ بنا دے۔ میرا دعویٰ ہے ایک بھی قرآن دا خادم بن گیا تے اللہ تیری نجات دا ذریعہ بنا دیں گے۔ ایک بچہ بھی قرآن دا حافظ بن گیا تے پھر انشاءاللہ ایک نالی تاج تے پھر بھی پکا ہے، قیامت دا تاج پھر بھی پکا ہے انشاءاللہ۔ تے جے ذرا ہور ہمت کر لے، انہوں عالم دین بنا دے، انہوں خطیب بنا دے، جس طرح حضرت قاری عنایت اللہ ربانی صاحب فرما رہے سن، انہاں چوئی انشاءاللہ بڑے بڑے خطیب پیدا ہونے نے، انہاں چوئی بڑے بڑے شیخ الحدیث پیدا ہونے نے، انہاں چوئی بڑے بڑے علامہ ظہیر پیدا ہونے نے، وہ امام بخاری بھی انہاں چوئی انشاءاللہ بڑھنے نے، اور اللہ دی توفیق نال بڑے بڑے جید لیڈر تے قائد بھی رب العالمین نے انہاں چو بنانے۔ اور پھر جدوں انہاں وڈیا ہونا ہے نا، جوان ہونا ہے، تے کوئی کتے خطیب اعظم، کوئی کتے خطیب اعظم، تے پھر انہاں ایتھے مسیتے ہونا ہے نا جدوں ملنا واسطے، تے جماعت دے ساتھیاں نے کہنا لے آ ایتھے پھردا ہوندا سی نکو جہا، اج ویکھو علامہ بنیا پھردا ہے، اج لیڈر بنیا پھردا جی، اج سنبھالیا نہیں جاندا۔ اور رب اے عزت عطا فرما دے، علماء کرام رب اگر عزت عطا فرما دے اور انشاءاللہ دے گا، تے پھر ایک گل ذہن چ رکھیا دے، علماء دے گستاخ نہ بنیا دے، وڈیاں دے بے ادب نہ بنیا دے، وڈیاں دے سامنے بدتمیز نہ بنیا دے۔ جھک جاؤ کہ جھکے نو رب بڑا ہی رنگ لاندے نے، نیویں نو پھل بہتا لگدا، آکڑ خان دا مل کوئی نہیں، نیویں نو پھل بہتا لگدا، تے اے گل ہر کوئی جانے، اچے رخ سرو دے ایویں او بن پھل رہن نہ مانے۔ جھک جاؤ اور اپنی اولاد دی اہی تربیت کرو، انشاءاللہ الرحمن اللہ دنیا دے اندر بھی عزت عظمت نال مالا مال فرمان گے، اور انشاءاللہ الرحمن قبر حشر اندر بھی رب العالمین اپنی رحمت دا نزول فرمان گے۔ 7 مارچ دارالعلوم جامعہ رحمانیہ جامع مسجد بیت المکرم مولانا محمد صادق عتیق صاحب حفظہ اللہ انہاں والی مسجد دے اندر تکمیل قرآن دے موقع تے پروقار تقریب ہے، جدے اندر سرمایہ جماعت ساڑی جماعت دے عظیم مبلغ خطیب حضرت مولانا سید مخدوم زادہ شاہ نواز احمد طائب حافظہ اللہ، اور حضرت مولانا حافظ عبد الرؤوف ربانی صاحب، اور میں بھی انشاءاللہ اتھے حاضری دیاں گا، سارے دوست اتھے بھی پہنچو۔ 21 فروری یعنی کل نماز مغرب دے بعد ساڑھے کاموں کی جامعہ ربانیہ سلفیہ جی ٹی روڈ کاموں کی ایک عظیم الشان
محفل حسن قرات بھی ہے۔ حضرت قاری عنایت اللہ ربانی حفظہ اللہ، قاری عبدالباسط اسلم صاحب، قاری محمد نعمان جعفر صاحب، انہاں دیاں تلاوتاں ہون گیاں، اور الحمدللہ 8 بچیاں نے قرآن پاک مکمل حفظ کیتا ہے۔ اور ایدے نال آخر تے حضرت مولانا حافظ محمد یوسف پسروری حفظہ اللہ انشاءاللہ انہاں دا درس قرآن ہوئے گا۔ مغرب دی نماز دے فوراً بعد یہ پروگرام شروع ہو جائے گا، اور عشاء دی نماز آخر تے ہوئے گی 8 ساڑھے 8 بجے انشاءاللہ یہ پروگرام ختم ہو جائے گا۔ سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک۔